السلام علیکم۔ آہندے نیں کہ جیہڑی شے مفت چ لبھی ہووے نا، اوہدی قدر نہیں ہوندی ہیگی۔ تے میں گل کرنا پیا اپنے پاکستان دی۔ اج 14 اگست تے اج دے دن اج توں 77 سال پہلوں پاکستان بنیا سی۔ حالانکہ ایہہ ملک بنان واسطے ساڈے وڈیاں نے بڑیاں جاناں دتیاں، بڑے گھروں بے گھر ہوئے، پر مینوں انج لگدا اے کہ جیہڑی اج دی منڈیر اے نا، ایہہ سمجھدی اے کہ سانوں ملک خورے مفت لبھا اے۔ ایہناں دی حرکتاں توں لگدا اے نا۔ ہن اج 14 اگست اے تے اج تسیں نکلو گھروں تے ایدھروں پاں، تہاڈے اگوں اک لگا آئے گا پاں، پچھوں کو لگا آئے گا پاں۔ موٹر سائیکل دے سلینسر کھولن گے، ہرل ہرل کیتی جان گے۔ کوئی ایہناں نہیں ویکھنا کوئی وڈا وڈیرا جا رہیا اے۔ اچھا، جے کوئی وڈیرا بندہ جاوے گا نا، تے اوہدے کول جا کے پچھوں دی موٹر سائیکل دے سو کن دے کول کرن گے پاں۔ اچھا، اوہ اگوں جے کوئی دوسرا جھڑکاں دے گا، کوئی مندا بولے گا، تے فیر اگوں لیا کے فیر اوہدے کول پاں، سگوں چھیڑن گے اوہنوں۔ تے ایہہ حرکتاں ویکھ کے لگدا اے کہ ایہہ سمجھدے نیں خورے ملک جیہڑا اے اوہ سانوں مفت چ ہی لبھا اے۔ حالانکہ ایہہ ملک سانوں لکھاں جاناں دے کے لبھا اے۔ ساڈے وڈیاں نے آپدیاں جاناں قربان کیتیاں نیں اس ملک تے۔ کئی بندے گھروں بے گھر ہوئے نیں، لکھاں لوک گھر چھڈ کے ایتھے آئے نیں اس ملک چ رہن واسطے۔ جدوں پاکستان بنیا، ونڈ ہوئی اے، تے لکھاں لوک اودھروں جیہڑا آپدا گھر بار، وسدا گھر بار چھڈ کے تے ایدھر آئے نیں، صرف رہن ایتھے جیہڑا اے نا کہ ساڈا ایہہ ملک اے۔ لیکن سانوں اوہدی قدر ہی کوئی نہیں۔ اسیں اوہ پاں تے زور دتا اے۔ کوئی ایہہ نہیں ویکھنا ہیگا کہ کوئی بندہ بیمار اے یا کوئی مسئلہ اے۔ پاں، بس اوہدے کول جا کے ایہہ اے کہ جیہدے کول جنا وڈا واجا، اوہدے پچھے سو لگے ہون گے منڈے، پوری اک پلٹون لگی ہووے گی تے پاں پاں کرائی جان گے، پاں پاں کرائی جان گے۔ تے اللہ دے بندیو، قدر کرو اس ملک دی۔ سانوں ایہہ آزادی جیہڑی نصیب ہوئی اے، ساڈے وڈیاں نے ایہدے پچھے آپدیاں جاناں، آپدے گھر بار، آپدیاں نسلاں مکا دتیاں، صرف ایہہ آ کہ ساڈے واسطے، ساڈی آن والی نسل واسطے۔ تے سانوں اس چیز دی قدر ہی نہیں ہیگی۔ تے ایہہ قدر کرنی چاہیدی اے۔ ایہہ پچھو اوہناں ملکاں دے وچ جنہاں وچ جنگاں لگیاں نیں، جنہاں دے حالات خراب نیں۔ اسیں آزادی نال، سانوں نہ کوئی پچھ نہ کوئی دس، آپدے ملک چ آپدی نیندر سونے آں، آپدی نیندر جاگنے آں۔ تے اسیں اوہ پاں، 14 اگست آئی اے تے پاں پاں جیہڑا اے۔ تے باقی جو وی اے، میرا چھوٹا جیہا اک میسج سی کہ ایہہ اے کہ اس گل توں جیہڑا نا تھوڑا جیہا احتیاط کرنی چاہیدی اے۔ تے جیہڑے بال لے کے نکلدے نیں منڈیر، اوہناں دے گھردیاں نوں وی چاہیدا اے کہ اوہناں نوں سمجھان تے اوہناں نوں دسن کہ ساڈے تاں وڈیاں نے اینی قربانی دے کے جیہڑا اے نا ایہہ ملک لیا اے، تے تسیں پاں دے پچھے لگے جے۔ اوہ اگے پورا مہینہ اوہ ٹک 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 جی، اوہ کی سی، اوہ نہیں مکی۔ ہن اوہ تھوڑا ہٹیا تے اج کل دا ہن پاں پاں ہوئی جا رہی اے۔ باقی بھائی جو وی اے، ٹھیک اے، ساڈا ملک اے تے جیہڑا اے نا ساریاں نوں آزادی، 14 اگست آزادی مبارک تے پاکستان زندہ باد۔